لقمہ حرام دا اگر جسم دے اندر چلا گیا تو 40 دن تک تیری عبادت قبول نہیں. اگر 40 دنوں تک حرام دا ایک لقمہ کھا لئیے تو عبادت قبول نہیں ہو سکتی، تو پھر دعا کس طریقے دے نال قبول ہو سکتی؟ دعا کیویں قبول ہوئے گی؟ صلاح الدین ایوبی اللہ تعالیٰ دے بڑے ایک ولی قسم دے انسان گزرے نے، جنہاں نے جناب والا فلسطین دے اندر جنگاں لڑیاں اور بیت المقدس نو انہاں نے فتح فرمایا. صلاح الدین ایوبی ایک دن پتہ چلیا جناب والا عیسائیاں دا بحری بیڑا جیڑا ہے وہ اسلحہ لے کے آندا پیا دریا دے اندر، اسلحہ لے کے آندا پیا، لیکن اپنے کول نہ کوئی فوج سی نہ کوئی اتنا زیادہ اسلحہ سی. اللہ تعالیٰ دے ایک ولی دے کول گیا تے جا کے کہنے لگے بابا جی یہ مسئلہ ہو گیا. آپ نے فرمایا پتر کوئی گل نہیں، اے ساریاں التجاواں اسی اپنے رب دی بارگاہ دے اندر پیش کرنے ہیں، اپنے اللہ دی بارگاہ دے اندر پیش کرنے ہیں. آپ نے فرمایا چلو چلیے بیت المقدس دے اندر. بیت المقدس دے اندر آ کے جناب والا صلاح الدین ایوبی بھی دعا منگدا پیا، او اللہ دا ولی بھی دعا منگدا پیا. او اللہ دا ولی کہن لگا واللہ ایڈی جناب والا سنجیدگی دے نال اور اتنی خلوص دے نال دعا تے میں بھی نہیں منگی جڈے خلوص دے نال صلاح الدین ایوبی رب دی بارگاہ دے وچوں منگدا رہیا ہے. جتنے خلوص دے نال جتنے دلوں ہو کے صلاح الدین رب دی بارگاہ دے اندر منگدا پیا. جدو صبح دا ٹائم ہویا نا تے قاصد آیا، خبر لے کے آیا، آ کے کہن لگا جناب وہ جڑا عیسائیاں دا بحری بیڑا آ رہا سی اسلحہ لے کے وہ دریا دے اندر غرق ہو گیا. بابا جی نو کہن لگے بابا جی مبارک ہوے، وہ اسلحے والا بیڑا جڑا وہ تباہ و برباد ہو گیا. آپ نے فرمایا وہ دریا دے اندر غرق نہیں ہویا بلکہ صلاح الدین دی دعا والے آنسواں دے اندر غرق ہو گیا ہے. صلاح الدین نے جڑی دعا رو کے منگی دی سی نا اس آنسواں دے اندر اندے اتھرواں دے اندر اندیاں اکھاں دے اس پانی دے اندر وہ بیڑا جڑا ہے وہ غرق ہو گیا ہے. ایمان جس وقت سلامت ہوئے گا پھر کوئی بھی مشکل ساڈے قریب نہیں آ سکتی.